الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا وقال الله تبارك وتعالى اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا وقال الله تبارك وتعالى يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته وقال الله تبارك وتعالى إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله وعن عائشة رضي الله تعالى عنها من قال إن محمدا كتم من هذا القرآن شيئا فقد كذب والله يقول يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وقالت أيضا لو كتم محمد شيئا مما أنزل الله تعالى فقد كتم هذه الآية
وتخفي في نفسك ما الله مبديه وتخشى الناس والله أحق أن تخشاه. آمنت بالله صدق الله مولانا العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. میرے عزیز بھائی مولانا عبدالتواب صاحب درس قرآن دا جو عنوان بھی تجویز کردے نا بڑا معنی خیز عنوان ہوندا. میرے واسطے اس وجہ تو خوشی اور مسرت کی وجہ بندا کہ مینوں خالق کائنات نے میرے رب نے باوجود میرے کم علم اور کمزور ہون دے کتاباں دے مطالعے دا ذوق اور شوق عطا فرمایا. اللہ دا شکر ہے. میں انہاں دے موضوع دی وجہ تو مطالعے دا موقع میسر آندا تے صرف اتھے نہیں ہور بھی جنہ جگہ تے احباب مینوں جزوی طور تے بیان دا موقع عنایت فرماندے. میرا سب تو پہلا سوال یہ ہوندا موضوع کے اور اگر وہ نہ دسن تو میں اصرار کردا کہ موضوع متعین کرو. موضوع دی تعیین دا تانوں فائدہ ہووے نہ ہووے مین فائدہ ہونا اس واسطے موضوع مقرر کرو. اساں اپنے استاداں دا یہ سبق یاد کیتا ہویا کہ کوئی سبق بغیر مطالعے دے نہ پڑھاؤ تے کوئی بیان بغیر مطالعے دے نہ کرو. اج دا جڑا موضوع متعین کیتا گیا اس موضوع دے بیان دی معاشرے نوں بہت ضرورت ہے.
توحید دی تصدیق و تائید اور شرک دی تردید، یہ تو پہلے نمبر دا موضوع ہے، لیکن بیان توحید اور تردید شرک تو بعد سب تو زیادہ ضرورت بیان سنت اور تردید بدعت ہے۔ بلکہ بدعت دا معنی مفہوم اگر تساں سمجھو، میرے طرفوں ایک تذکیر تے یاد دہانی ہو سی، جڑے پرانے چہرے نظر آ رہے ہیں الحمدللہ انہاں تا اس نو یقیناً سمجھے ہوئے ہو سی۔ میرے انہاں نوجواناں نے، میرے عزیز اور بچیاں نے جس وقت بدعت دا مفہوم سمجھ لیا نا، تو او اس دے قائل ہون تے مجبور ہو سن کہ شرک بھی اصل دے اندر بدعت ہے۔ شرک اگر بدعت ہے تے شرک دی تردید توحید دی تائید ایک نمبر دا موضوع ہے، تو اس دا مطلب ہے بدعت دی حقیقت سمجھنا تے اس دیاں مضرتاں تے نقصانات سمجھنا، یہ بھی ایک نمبر دا موضوع ہے۔ علماء نو اپنی صلاحیتاں، اپنا علم اس دور دے اندر بدعت دی تردید تے لاونا چاہیدا۔ چھوٹے چھوٹے اختلافی مسائل تے جڑیاں صلاحیتاں خرچ ہو رہی ہیں، اس دے نالوں 1000 درجے زیادہ ضروری ہے کہ اس وقت علماء اپنے بیان، اپنے خطاب، اپنی تقریر دا رخ بدعت دی تردید تے لاون، اس واسطے کہ امت اس وقت بدعت دے غلبے اور ملبے دے تھلے دبی پئی۔ میرے پاک نبی دا ایک ارشاد ہے صلی اللہ علیہ وسلم، پیشین گوئی بھی ہے اور امت دے علماء نو تنبیہ بھی ہے، اور صرف تنبیہ نہیں، اس تنبیہ تو تنبو نہ ہون دی وجہ تو۔ تنبیہ دا معنی ہوندا کسے نو بیدار کرنا، تے تنبو دا معنی ہوندا جس نو بیدار کیتا جا رہا وہ بیدار ہو جاوے۔ تنبیہ تو بعد اگر کوئی متنبع نہیں ہو رہا عالم، میرے پاک نبی نے اس دے واسطے بد دعا فرمائی۔ آپ نے فرمایا اذا ظہر البدع، جس وقت بدعتاں دا زور ہوئے، ظاہرہ اردو چ ترجمہ کریے نا ظاہرہ دا، تو پورا ترجمہ ہے زور ہوئے، جب بدعات غالب ہو جائیں۔ عربی زبان دے اندر پیٹھ نو بھی ظہر رکھ دیں، کسے جانور تے قابو پاون واسطے اس دی لگام پکڑ کے بندہ اس دی پشت تے سوار ہوندا نا، اس دا مطلب ہے بدعتاں دا اتنا زور ہوئے بھائی بدعتاں معاشرے دی کنڈ تے چڑھ بن جائیں۔ نال آپ نے فرمایا وَشُتِمَ أَصْحَابِي، بدعتاں دا غلبہ ہوئے تے میرے صحابہ نو برا آکھیا جا رہا ہوئے۔ بلکہ شوتمہ دا اے معنی نہیں، اے برا آکھنا سبا دا معنی، وَسُبَّ أَصْحَابِي، جڑے میں لفظ ذکر کر رہے ہیں
الاعتصام للشاطبی رحمت اللہ علیہ، اس دے اندر یہ حدیث مذکور ہے، اتھے لفظ شتما، شتما دا معنی ہے گالی دینا۔ جس وقت بدعتاں دا غلبہ ہوئے تے میرے صحابہ نو گالی دتی جاوے، اے علم دے امین علماء، فَلْيُظْهِرِ الْعَالِمُ عِلْمَهُ، اس دور دے اندر علماء دا فرض بندا کہ وہ اپنے علم نو ظاہر کریں۔ فرمایا فَمَن لَّمْ يَفْعَلْ، جس بندے نے ایسے دور دے اندر، جس صاحب علم نے ایسا نہ کیتا، اے من لم یفعل تو مراد تساں تے میں عوام نہ علماء، کیونکہ اس دور دے اندر علم دا اظہار کرن دا حکم علماء نو ہے۔ اس واسطے من لم یفعل دا معنی من لم یفعل من العلماء، علماء چوں جنہاں نے ایک کم نہ کیتا، اپنا علم ظاہر نہ کیتا۔ اور میرے پاک نبی دے اس ارشاد تو یہ بھی معلوم ہوندا کہ بدعتاں دا زور اور صحابہ نو برا آکھنا، اے زور ترٹ سی تاں جداں کوئی صاحب علم اپنا علم ظاہر کرے، صرف خطابت نہیں، صرف تقریر نہیں، صرف رنگا رنگی نہیں، فَلْيُظْهِرِ الْعَالِمُ عِلْمَهُ، اس واسطے کہ بدعت دراصل علم دا مقابلہ، ایسی جہالت جیڑی علم دی صورت وچ ظاہر ہوندی۔ بدعتاں ایجاد کرن والے اصل دے اندر ناجائز ناپاک علم دے مدعی ہوندے۔ اس واسطے انہاں بدعتاں دا زور توڑن واسطے حقیقی خالص صاف علم، شفاف علم، جیڑا اس راستے تو آ رہا، جیڑا راستہ تھلیوں اتا لے جاؤ پاک نبی تک پہنچدا، آکھو صلی اللہ علیہ وسلم۔ سب تو پہلے صحابہ، پھر انہاں دے شاگرد تابعین، پھر انہاں دے شاگرد ائمہ مجتہدین، پھر علماء حقہ دا ایک سلسلہ چلدیاں ساڑھے تک پہنچدا۔ صاف شفاف حقیقی مستند علم والا صاحب علم، اس نو اپنا زور، علم دی توجہ، علم دی لگام موڑنی پوسی بدعتاں دی تردید واسطے۔ اور اگر کوئی ٹس تو مس نہ ہویا، اپنے علم نو صرف کمائی دا ذریعہ بنائی رکھیا، او موضوعات اختیار کیتے جنہ موضوعات تے عوام خوش ہوئے، نعرے لاوے، ویلا دے وے، اور بدعات دی تردید دا اس نو فکر تے خیال نہ آیا، اللہ دے پاک نبی او گل پہ کر دین جیڑی اللہ دا حکم نہ ہوئے نا تا میرے نبی دے مزاج رحمت دے خلاف ہے۔ فرماندن فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، وہ اتنا بڑا مجرم ہے وہ عالم کہ میں پیغمبر اطلاع پہ دینا، اس نو اطلاع سمجھو تاں بد دعا سمجھو تاں، میں اطلاع پہ دینا تے نال دعا پہ کرینا، اللہ دی لعنت ہوویس، سارے فرشتیاں دی لعنت ہوویس، کل انسانیت دی لعنت ہووے۔ اس تو وڈی دعا بد دعا نہیں ہو سکتی۔ دسو جس بندے تے رب دی بھی لعنت، اللہ دے معصوم فرشتے اللہ کو بد دعا پہ کر دیں لعنت دی، تے سارے انسان پہ آکھ دیں یا اللہ اس تے لعنت ہوے، اس دے پلے راندی تا شے کوئی نہیں نا۔ اس واسطے میں پہ آکھدا بھئی یہ موضوع بدعات دی حقیقت نو سمجھنا تے بدعات دے نقصانات، مضرت
یہ عربی دا لفظ ہے مضرت، اس دا ترجمہ نقصان ہے، نقصان بھی عربی دا لفظ ہے لیکن اردو چ استعمال ہوتا، سمجھنا ضروری ہے۔ میں اللہ کو دعا کردا کہ اللہ اس وقت جڑا وقت تساں میں دتا، تہاڈا میرے تے احسان، انہاں میزباناں دا میرے تے احسان، میں نے نہ موقع دتا تہاڈے نال ملاقات دا، میں دعا کردا کہ اللہ اس وقت نو میرے واسطے تہاڈے واسطے اللہ قیمتی بنا دے۔ میں سوچدا رہا بے گل میں کتھوں شروع کراں۔ اللہ دے پاک نبی دی ایک حدیث جڑی مسند احمد، ترمذی، غالباً ابن ماجہ انہاں کتاباں دے حوالے نال مشکات وچ موجود ہے، میں اس حدیث تو اپنی گل شروع کرنا چاہنا۔ تمہید دے طور تے ذہن وچ رکھو کہ میرے پاک نبی دے ارشادات، جنہاں ارشادات دے اندر مستقبل دی کوئی اطلاع ہوئے، پیشین گوئی ہوئے، وہ بھی میرے پاک نبی دا علمی معجزہ ہوندا۔ یہ جڑی حدیث میں عرض کر لگا یہ بھی میرے نبی دا علمی معجزہ، پیشین گوئی ہے۔ نبی دی پیشین گوئی سچی ہوندی ہے تے باقی لوگاں دیاں پیشین گوئیاں اندازے ہوندے ہیں۔ کسے واقف بندے کو پوچھو نا جڑا موبائل شوبائل چلے اندر آندا، موسم دا کہ پروگرام ہے کہ کوئی دسین دین اکھے جی اطلاع تا ہے بے اگلے 15 دنوں چ بارش، میں آکھدا انہاں انج نہیں آکھنا چاہیے اطلاع ہے۔ اطلاع دا معنی تے کسے دسیا، فرشتے دسیا، بے میں نے اللہ کو نہیں دسیا انہاں 15 دیہاڑیاں چ بھائی بارش برساونی، اطلاع نہیں آکھو موسمیات والیاں دا اندازہ۔ اس واسطے جو اطلاع تے خبر وہ تو کسے بنیاد تے ہوندی ہے نا، یہ کسے بنیاد تے نہیں، یہ وہم ہوندا۔ یا آکھ لو ٹھنڈیاں ہواواں دا رخ ویکھ کے کیڑے پاسے، انہاں آکھیا جی یہ ہواواں اتنے دن وچ پہنچ سن فلانی جگہ تے بارش ہو سی، لیکن ہواواں نو چلاون والا تے رخ پھیرن والا کون ہے؟ اس واسطے پیغمبر دی پیشین گوئی او پیشین گوئی ہوندی جس تے پیچھے میرے رب دی اطلاع ہوندی، وہی دی بنیاد تے پیغمبر پیش گوئی کردہ۔ اس واسطے سچا پیغمبر جدہ پیش گوئی کرے آسمان زمین دی جگہ تے آ سکدا، لیکن وہ گل غلط نہیں۔ اللہ دے پاک نبی دی ایک صحابی ہیں جنہ دا نام ہے عرباز، بولو جی عین نال، عرباز ابن ساریہ اکھو رضی اللہ تعالی۔ حضرت عرباز ابن ساریہ رضی اللہ تعالی عنہ روایت نقل کرنے والے، آپ فرماندن صلی لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یومن، ایک دن دی گل سانو پاک نبی نے نماز پڑھائی۔ کیڑے خوش قسمت صحابہ، میرے پاک پیغمبر پہ آکھ دین والضالین، تے صحابہ پچھوں کھلو کے پہ آکھ دین آمین۔ میرے نبی پہ آکھ دین سمع اللہ لمن حمدہ، تے صحابہ پہ آکھ دین ربنا لک الحمد، ربنا ولک الحمد۔ حضرت عرباز پہ آکھ دین ایک دن دی گل ہے اللہ دے پاک پیغمبر نے نماز پڑھائی سانو، تے نماز تو متصل بعد فوعظنا موعظتا بلیغتا، نماز تو بعد اللہ دے پاک پیغمبر نے
ایک واز فرمایا، خطاب فرمایا، تے خطاب کوئی اتنا زور آور، اتنا بلیغ خطاب آئی، اتنیاں گلاں جو ضرورت دیاں ساریاں گلاں مختصر لفظاں دے اندر میرے پاک نبی نے سانوں دس چھوڑیاں۔ بلیغ دا کے معنی ہوندا؟ بلیغ دا معنی ایسا کلام جیڑا کلام ساریاں ضرورت دیاں گلاں اپنے اندر سمو لوے تے گل بھی ایڈی لمبی چوڑی نہ ہوئے، بلیغ قسم دا واز فرمایا۔ تے حضرت ارباز اس کلام تے اس خطاب دی بلاغت دا ذکر پہ کر دیں۔ ایا جیا واز تے ایا جیا خطاب آئی میرے پاک نبی دا جو ذرفت منہ العیون و وجلت منہ القلوب، او واز سنن والے لوگاں دیاں اکھاں وہ پیاں تے دل انہاں دا کمن لگ پیا۔ اللہ یہ جے دل سانو عطا فرما دے نا۔ اللہ تے اللہ دے پاک نبی دی گل جدا بندہ سنے، خلوص دل نال سنے، تا اس دی ایک علامت خلوص دی یہ ہوندی جو بندہ ہنجو وہاون لگ پاؤندا تے دل دے اندر ڈر پیدا ہون لگ پاؤندا۔ صحابہ آکھن لگے انج لگدا کأن ہذہ موعظۃ مودع، یہ تاں انج پہ گلاں کر دین اللہ دے پاک نبی جویں او بندہ گلاں کریندا جیڑا دنیا تو جا رہا ہوئے تے اپنیاں عزیزاں نو، اپنیاں بچیاں نو، اپنیاں وارثاں نو کم دیاں گلاں دسیندا پے ہوئے، ہنج کرنا نے، ہنج کرنا نے، انج بھی کرنا نے، اے نہیں کرنا، اے نہیں کرنا۔ اساں انج لگا جویں اللہ دے پاک پیغمبر کدائیں ساڈے تو جدا ہون والے تے حدیث دے یہ لفظ پہ دسیندے ہیں جو اللہ دے پاک نبی دی شاید زندگی تے حیات دا آخری حصہ صحابہ نو اندازہ ہو گیا جو اللہ دے پاک پیغمبر سانو اتنیاں گلاں ہکے مجمع دے اندر جو پہ کریں دیں انج لگدا جو اللہ دے پاک پیغمبر کدائیں جدا ہون والے۔ صحابہ عرض کرن لگے یا رسول اللہ اے تاں انج پہ لگدا جویں کوئی رخصت ہونے والا بندہ گلاں کریندا تے وصیت کرنے والا بندہ وصیت کریندا۔ یا رسول اللہ ہن انج کرو نا سانو کوئی مختصر جئی وصیت کر دیو، پاک نبی سانو تساں ماں باپ جو ہوئے ہو تساں انج لگدا دنیا تو جا رہے ہو تے مہربانی کر کے سانو کوئی وصیت کرو۔ اللہ دے پاک پیغمبر نے جواب دے اندر اے نہیں فرمایا نہیں نہیں میں تا دنیا چوں وینا ہی کوئی نہیں، بولو انج نہیں فرمایا۔ اللہ دے پاک پیغمبر نے وصیت شروع کر دیتی تے فرماون لگے اوصیکم بتقوی اللہ والسمع والطاعت وان عبدا حبشیا۔ او میرے صحابہ میں تانوں سب تو پہلے وصیت پیا کرنا بتقوی اللہ، اپنی زندگی دے اندر ہمیشہ اللہ کو ڈرنا۔ اللہ تو مینوں تقوی نصیب فرماوے۔ اللہ کو ڈر کے زندگی گزارنی ہے تے ڈرن والا بندہ چنگا ہوندا، بے باک بندہ، جرت مند بندہ، ڈھیٹ بندہ، زور آور بندہ، بے پرواہ بندہ چنگا نہیں ہوندا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے میرے صحابہ اللہ کو تقوی اختیار کرنا تے ڈر کے زندگی گزارنی، والسمع والطاعت تے دوسری وصیت میری ہے جو جڑے لوگ میرے تو بعد تواڈے حکمران بنن، خلیفہ بنن، میرے نائب بنن، انہاں دی گل سننی بھی ہے تے گل مننی بھی ہے۔ وصیت تو پوری ہو گئی نا، وصیت پوری ہو گئی، اپنی منمانی نہیں کرنی، اللہ کو ڈر اپنے دل دے اندر رکھنا تے نمبر 2 جیڑا بندہ میرا خلیفہ بن سی نا او میرا نائب تے میرا قائم مقام ہونا، جویں میری گل سن دے بھی ہو تے منندے بھی ہو انجے یار اس دی گل سننی بھی ہی نے تے مننی بھی ہی نے۔ وجہ ہے جو فَإِنَّهُ مَن يَعِشْ مِنْكُمْ بَعْدِي، وجہ ہے جو
میں ایک پیشین گوئی کر رہا مستقبل دے اندر جیڑا جیڑا بندہ میری موت تو بعد تے میری وفات تو بعد زندہ راسی فَسَيَرَا اِخْتِلَافًا كَثِيرًا، میری پیشین گوئی ہے جو میرے دنیا دے جان تو بعد میری امت اختلاف آسی، تے اختلاف بھی تھوڑا بہو نہیں، کثیراً، اختلافاً کثیراً، بہو اختلاف ویکسی، کوئی کچھ پہ آدھا ہو سی کوئی کچھ پہ آدھا ہو سی۔ اج دی زبان دے اندر میں چاکھاں میرے پاک پیغمبر پیشین گوئی پہ کریں دن فرقہ واریت دی، بھئی میرے دنیا دے جان تو بعد اگاں جڑا وقت آونا نہ قیامت تک او ہونا فرقہ واریت دا زمانہ، فرقے بہوں ہو سن، ہر کوئی اپنی اپنی ہانک رہے ہو سی۔ اس دوران میرے صحابہ توانو ضرورت پوسی فرقہ واریت دے زمانے دے اندر توان ضرورت پوسی رہنمائی دی، میں توانو رہنمائی چکراں۔ اللہ دے پاک پیغمبر فرمایا فَعَضُّوا عَلَيْكُمْ بِسُنَّتِي وَسُنَّتِ الْخُلَفَاءِ الرَّاشِدِينَ، اختلاف دے زمانے دے اندر تساں اگر اختلاف دا فیصلہ کروانا چاہتے ہو یا اختلاف تو بچنا چاہتے ہو تو میرے صحابہ علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین، میری سنت تے میرے خلفاء دی سنت نو انج تساں اپنے آپ تے لازم کر لونانا، فَعَضُّوا عَلَيْهَا بِالنَّوَاجِذِ، جویں کوئی شے منہ دے اندر بندہ پکڑے سامنے والے دنداں نال پکڑے تا ممکن ہے جلدی نکل ونجے، تھوڑا جہا کوئی اگر چھک مارے نا، اگر کوئی زور مارے کوئی تھوڑا جہا زور لاوے تا شے نکل آسی، لیکن اس نو اگر کوئی بندہ اپنیاں داڑا نال پکڑ لوے اور آخری داڑ تک اگر وہ کپڑا یا کوئی بھی چیز ہے اس نو لے کے تے داڑا نال مضبوطی نال داڑا بند کر لوے تے شے نو پکڑ لوے نا تو چھڑاونی ذرا اوکھی ہو ویندی۔ میرے پیغمبر نے فرمایا میری سنت تے میرے خلفاء راشدین دی سنت نو انجے پکڑنا نے جویں کوئی بندہ داڑا نال کوئی شے پکڑ لوے تا مضبوط ہو ویندی۔ ایک حصہ ہو گیا۔ نمبر 2 وَإِيَّاكُمْ وَالْبِدْعَةَ، پہلے کہ فرمایا علیکم بسنتی، لازم پکڑنی تسان، لازم ضرور اپنے آپ تے لازم کر لونی میری سنت، نہ دائیں ویکھنا نہ بائیں ویکھنا، جتھے میری سنت آئی نہ اتھے جم ونجنا۔ نمبر 2 وسنت الخلفاء الراشدین، تے اگر کوئی گل براہ راست میرے کولوں میری سنت دے طور تے اگر متعارف نہیں نا تو وات او کم جیڑا میرے صحابہ خلفاء راشدین کریں، ابو بکر عمر عثمان علی دیگر خلفاء کریں نا، میرے خلفاء جیڑا کم کریں نا او بھی انجے سمجھو میری سنت ہے، انہاں دوواں گلاں نو تا ونجن نہیں نہ دیونا، انہاں تا پکڑنا، جیڑیاں میریاں سنتاں معلوم ہو سن انہاں نو، تے جتھے میری سنت اگر تواڈے تک نہیں نہ پہنچی تو وقت میں تانوں گارنٹی پہ دینا جیڑا کم میرے خلفاء راشدین ابو بکر عمر عثمان علی کرے سن نا او انہاں دا نہ اسی او میرا اسی، اس واسطے جو میرے سب تو با وفا صحابہ نا، صحابہ سارے با وفا لیکن انہاں با وفاواں چوں با وفا خلفاء راشدین، اس واسطے میری تے میرے خلفاء راشدین دی سنت تے ہکا ہو گئی نا، نا دو ان ہے ہکا سنت، میری سنت نو تا پکا نپڑنا، تے انج نپنا جی میں کوئی بندہ داڑا نال کوئی شے نہ پہندا نا ہانا نال۔ نمبر 2 وَإِيَّاكُمْ وَالْبِدْعَةَ، میری سنت تے میرے خلفاء دی سنت دے مقابلے دے اندر جڑی شے ہوئے او کیڑی شے
جیڑی نہ میری سنت کو ثابت ہے نہ میرے خلفاء دی سنت کو ثابت ہے، نہ میں کیتی نہ میرے صحابہ نے کیتی۔ اگر میں کیتی تاں میں آکھیے تاں میرے صحابہ کیتی ہے تاں میرے سامنے ہوئیے میں چپ ہو گیا تاں، یا میرے دنیا دے جاون تو بعد میرے صحابہ کیتی ہے تاں او تا بن گئی سنت۔ تے جیڑی میں نہیں کیتی، میں نہیں آکھی، میرے سامنے کیتی بھی نہیں گئی، جو میں چپ ہو ونجاں تے میرے صحابہ بھی نہیں کیتی، اس دا نام سی بدعت۔ سمجھ آ گئی حقیقت جی؟ بولو ادا مطلب ہے سنت تے بدعت دا آپس دے اندر تضاد ہے، ایک دوسرے دے اپوزٹ۔ جیڑی سنت ہے وہ بدعت نہیں ہو سکتی تے جیڑی بدعت ہے وہ سنت نہیں ہو سکتی۔ تے میرے پاک پیغمبر نے اپنی سنت دے نال خلفاء دی سنت نو ملا دیتا تاکہ کوئی بدعت دی تردید کردیاں کدائیں اتھے نہ پیڑاوے جو جیڑا کم خلفاء راشدین کیتا ابو بکر و عمر و عثمان و علی دے دور دے اندر ہویا او آکھن جناب اے بھی بدعت ہے۔ میرے پیغمبر فرمایا نہیں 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 نہیں، جدہ میرے خلفاء کوئی کام کرے سننا او انجے نہیں پہ کریں دے، انہاں کول میرا نمونہ موجود ہے، میری سنت دی نقل پہ کریں دے۔ اے الگ گل ہے جو میرا عمل توڑے تائیں نہیں نہ پہنچ سکیا، لیکن میں نے اپنے صحابہ تے خلفاء تے اتنا اعتماد ہے جو ویکھ لو نا جو ایک کم خلفاء راشدین کیتا تا اکھاں نوٹ کے سمجھو جے میرے پاک نبی دی سنت ہے۔ آقا صلی اللہ گل سمجھ آئی نے؟ اے تھوڑے دیاڑیاں دے فاصلے نال ایک نماز آونا لیے جیڑی نماز تراویح دے نال مشہور ہے، او لوگ بھی اس نو نماز تراویح آدن جڑے تراویحاں دے قائل ہی کوئی نہیں، او آدن تراویح تا شے ہی کوئی نہیں، اے تا جناب اوہ تہجد ہے جڑی رمضان وچ تراویح بن ویندی ہے۔ اساں آکھیا تراویح حدیث اشتہ ہے کوئی نہیں، او اللہ دے بندے ہو اے تا فقہا آکھیا نا بھئی پڑھن دا طریقہ ہے جو 4 رکعتاں پڑھو وقت آرام کرو، وقت 4 رکعتاں پڑھو وقت وقفہ کرو، وقت 4 پڑھو وقت وقفہ کرو۔ اے وقفے جڑے ویلے بن دے گئے نا تا اس وقفے کرن دا نا ترویحہ تے جڑے ویلے 1 تو 2 تو زیادہ وقفے بن گئے تو بولو تے جڑے وقفے ہی 2 کریں دیں وہ تا ترویح ہے نہ ہونی چاہیے دی، تراویح تو نہیں۔ ہاں بات آکھن والے آکھیا نہیں نہیں یہ سنت نہیں یہ تا بدعت ہے، میں آکھدا نا نہیں نہیں اتنی زیادتی نہ کرو، اے سنت میرے پاک نبی دی تا نہیں لیکن میرے پاک پیغمبر دے خلفاء دی سنت ہے۔ بولو بھائی میں اس بحث وچ نہ پوندا، گلاں ہور وی ہیں، میں دسنا یہ چاہنا حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور دے اندر جداں ابو بکر صدیق رضی اللہ عنہ دا دور گزر گیا، او دور فتنیاں دا دور، باہروں آون والے فتنیاں نال مقابلے دا دور، اندرونی معاملات تے غور کرن دی موقع ہی کوئی نہیں، ہاں جی مناسب بھی نہیں جو اندر دے معاملات چھیڑیے، اور روم دی سلطنت تے دیگر سلطنتاں منہ کھول کے ارادے کرن لگ پیاں بے مسلماناں دا، ہاں جی پیر تے مرشد فوت ہو گیا ہن حملہ کرنا چاہیے مدینے تے۔ حضرت ابو بکر صدیق نے محنت کی تھی 2 سال دے عرصے دے اندر اسلامی سلطنت نو اتنا پرامن تے معمول بنا دیتا جو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور جداں آیا کوئی خطرہ موجود کوئی نہیں، ہن حضرت عمر نے اندرونی معاملات نو چھیڑیا، مسائل نو چھیڑیا، صحابہ کرام دیاں کمیٹیاں بنائیاں، اہل علم صحابہ نو بٹھایا، مسائل دے ذرا کوئی نمونے بناؤ نا، میں جو مختلف شعبے بنا رہے ہیں، مختلف قسم دے ادارے بنا رہے ہیں، مختلف قسم دے حکومتی شعبے قائم کر رہے ہیں، ذرا ایک شعبہ یہ جے ہوئے نے جس دے اندر مسائل دا حل ہوئے، فتاوے جمع ہوئے۔ حضرت عمر بن الخطاب نے اس پروگرام دے تحت اس مسئلے نو زیر غور لے آندا بھئی جیڑی رمضان المبارک دے اندر میرے پاک پیغمبر نے 3 دھیاڑے باہر پڑھیے و 4تھے دھیاڑے صحابہ آئے تے میرے پیغمبر باہر تشریف
نہ لائے تے سویرے انہوں نے دسیا جو میں سمجھدا جو تساں بھی شوق رکھ دے ہو اس نماز دی، میں نے بھی پتا جو نماز پڑھنی چاہیے، لیکن میں اس واسطے باہر نہ آیا جو کدائیں شوق نو ویکھ کے تواڈے تے فرض ہی نہ ہو ونجے۔ تے صحابہ سمجھ گئے بھئی اللہ دے پاک پیغمبر تے فرض کرنا والا کون ہے؟ زور نال بولو۔ تے فرق وہی دے ذریعے ہوندا، جدا تائیں وہی موجود رہی ہے اس وقت تک تا خطرہ رہا، لیکن جدا وہی مکمل ہو گئی سارے فرض بن گئے، سنتاں بن گئیاں، واجب بن گئے، دین بن گیا، دین دے مختلف حکم مکمل ہو گئے، امر مکمل، نہی مکمل، مستحب الگ، مباح الگ، مکروہ الگ، سارا دین جدا مکمل ہو گیا۔ ہون تا کوئی نہیں نہ خطرہ فرض ہون دا۔ حضرت عمر بن الخطاب دی اس کمیٹی فیصلہ کیتا جو آئندہ تو با جماعت نماز ادا ہو سی تے 20 رکعتاں۔ حضرت عمر بن الخطاب نے میرے پیغمبر دے اس صحابی نو امامت واسطے منتخب فرمایا جس دے بارے میرے پاک پیغمبر فرمایا اقرأہم ابی بن کعب، میرے صحابہ چوں سب تو زبردست قاری اگر کسے ویکھنا قرآن پڑھنا تا میرا ابی بن کعب ہے۔ آخو رضی اللہ تعالیٰ عنہ۔ اس واسطے میں پہ آکھداں بھئی سنت خلفائے راشدین دی او بدعت نہیں بندی، بدعت تاں بندی جدا صحابہ کم نہ کیتا ہوئے، جدا میرے پاک پیغمبر دے صحابہ نے خلفائے راشدین نے دیگر صحابہ نے او کم نہ کیتا ہوئے، اس دے مقابلے دے اندر بدعت آ گئی۔ میرے پیغمبر فرمایا وَإِيَّاكُمْ وَمُحْدَثَاتِ الْأُمُورِ، تے نوے نوے کماں کولوں بچ کے روے آئے۔ کیشے جی اے ذرا آکھو نا، نوے نوے کماں کولوں بچ کے روے آئے۔ اچھا نوے نوے کماں دا کے مطلب بھئی بلب نہیں بالنا، بلب نواں، پکھا نواں، سپیکر نواں، مشینہ نویاں، اور نہیں بھائی اے نوے دا مانا دین دے عنوان نال نواں کم، ثواب دی نیت نال نواں کم، رب نو راضی کرن دی نیت نال نواں کم۔ اس سے واسطے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ہیں تا عورت، لیکن عورتاں دیاں جڑیاں ذمہ داریاں ہوندیاں گھریلو کھانا پکانا کوئی ایڈی ذمہ داری نہیں، اصل ذمہ داری تا عورت دی بچیاں نو پالنا۔ اللہ نے سیدہ عائشہ صدیقہ نو یہ ذمہ داری کوئی نہیں دیتی، جاندا تا وہ اپنی حکمتاں آپ ہے، لیکن ایک حکمت ہو سکتا ہے ہوئے جو اللہ حضرت عائشہ دی جھولی خالی رکھی ہے جو میرے نبی دا دین پہنچاوے، علمی کام کرے سیدہ عائشہ۔ سیدہ عائشہ نے کام کیتا تے امت دیاں عورتاں دا سر فخر نال بلند کیتا۔ سیدہ عائشہ دی یہ روایت ہے میرے نبی دا ارشاد، نقل کرنے والی کون ہے؟ عورتاں نو تنبیہ ہے نا، ہاں عورتاں چونکہ بدعتاں تے رسماں چوں میرا تجزیہ ہے بے عورتاں رسماں دیاں زیادہ پابند ہوندیاں، مرد بدعتاں دے زیادہ عادی ہوندے تے عورتاں رسماں۔ رسم کیڑی شے ہوندی؟ رسم دا معنی رواج، ساڈی برادری چل رہا جی بس یہ کرنا، ثواب دا ارادہ ہوئے یا نہ ہوئے۔ بعض دفعہ بدعتاں بھی برادری چل نہیں ہوندیاں، نہ رسم بھی ہوندی تے بدعت بھی ہوندی، لیکن جیڑی برادری چ کوئی ایسا کام چل رہا جدا ثواب دا ارادہ تا کوئی نہیں، کوئی نہ کوئی اپنا وہمی کوئی خیال ہے۔ اکھے جڑے ویلے زنانی گھروں ٹرن لگے نا تاں ایک پرات وچ پاؤ کنک تے اس نو آکھو بے سر تو پچھا ساڈا، ایک رسم آکھو نا، اچھا ادھے ثواب دا ارادہ کوئی نہیں، ایک وہم ہے۔ جڑے وہم کیڑا اکھے ماں پیو دے گھر وچ رہندی آئی تے روٹی تھوں کھاندی آئی نا، ہن اے ہنج کرسان تے وات رس کے نہ سی بھائی کنک جو پیچھے چھوڑی ویندی، اے کیڑی شے؟ بولو بھائی، رسم بھی حرام جویں بدعت حرام، لیکن دو وچ فرق ہے۔ رسم حرام ہے عبث ہون دی وجہ تو، اگر کوئی عقیدہ شرکیہ موجود ہے تو وقت حرام ہو سی، لیکن اگر کوئی شرکیہ عقیدہ نہیں کو وہم ہے، کوئی اس طرح دی بناوٹی گل ہے وقت رسم ناجائز ہو سی عبث ہون دی وجہ تو، فضول ہون دی وجہ تو، لیکن بدعت اس تو زیادہ حرام تے بڑا جرم ہو سی۔ کیوں؟ اس واسطے جو بدعتی دا ایک اور خیال ہوندا، گل سمجھ آئی نہیں؟ وہ انشاءاللہ میں اگا کرے ساں۔
اس واسطے میں کہہ رہا بے عورتوں واسطے حضرت عائشہ نے خاص تنبیہ عورتاں رسماں تے بدعتاں دیاں زیادہ عادی ہوندیاں. سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کسے دے گھر گئیاں، بچہ ہویا انہاں دا، حوالہ میں ان کو انہوں نے یاد لیکن مستند کتاب ہے. حضرت عائشہ گئیاں، بچہ پیدا ہویا، اتھے جو پہنچیاں نا تا قدرتی نظر پہ گئی بھائی سرانے دے تلے چھری پئی. حضرت عائشہ آکھیا اے کہ جنے جی اس واسطے جو جن نیڑے نام ہے. حضرت عائشہ نے چھری چاہی تے چاہ کے ماری دو. فرمایا نا شیطانہ تو تے شیطانیاں تو تے ناپاک جنساں تو بچاون والا کون ہے؟ چھریاں نہیں بچانیاں، اے وہم ہے، اے رسماں. اچھا سیدہ عائشہ نقل کر دیاں میرے پاک نبی دا ارشاد، من احدث، جس بندے نے کوئی نواں کام کیتا، احدث نواں کام کیتا، فی امرنا، تے او نواں کام کوئی دنیا دی ضرورت واسطے نہیں. اگر دنیا دی ضرورت واسطے کوئی نواں کام ہوئے بے شک پیغمبر دے سامنے بھی کرنا لے کیوں نہ کریں اس نو بدعت نہیں آکھ دے. میرے پاک پیغمبر جدہ مدینہ طیبہ دے اندر آئے، مکے دے اندر تک کھجوراں کوئی نہیں ہوندیاں، وادن غیر ذی زرعن. مدینہ طیبہ دے اندر جدہ پہنچے تا ایک دن اللہ دے پاک نبی نو پتہ چلے بھائی مدینے آلے کھجور دے باغات دے اندر جڑے درخت ہوندے انہاں نو وہ پیوند کریں دیں تے تاں وقت انہاں دا پھل لین دیں. اللہ دے پاک پیغمبر پوچھن لگے کیوں کریں دے ہو؟ اکھے جی بس انہیں آر چلا رہا سلسلہ پیوند کریں دے ہاں تاں وقت کھجوراں ہوندیاں. اللہ دے پاک پیغمبر فرمایا بس آئندہ تساں نہیں کرنیاں. تے صحابہ کرام دا مزاج آئی جو جتھے میرے پاک پیغمبر کھلا رہنا کھلو ویندے ہیں تے جتھے ٹورے نہ آنا ٹورن لگ پوندے ہیں. اگر کوئی اپنے تو پچھا رہ ونجیا تاویں کھلوتا رہندائی تے اگر اپنے تو اگاں لگنا پویا تاویں لگ ویندائی. کیوں جو پاک پیغمبر انہاں دے سب تو زیادہ سب تو زیادہ دلاں دے محور تے محبتاں دے مرکز ہیں. اللہ دے پاک پیغمبر دے انصاری صحابہ نے آئندہ جڑی آون والی فصل آئی نا اس فصل دے اندر کھجوراں نو پیوند کرنا چھوڑ دیتا. جڑے ویلے فصل آئی نا تا اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر پیش ہوئے تے عرض کیتا یا رسول اللہ اس دفعہ کھجور دا پیداوار دی مقدار بہت تھوڑی ہوئی ہے. اللہ دے پیغمبر فرمایا کہ وجہ کیوں انج ہویا؟ صحابہ کر لگے یا رسول اللہ اساں تا پیوند کریں دے آسے تے اس دفعہ تواڈے ارشاد گرامی دی وجہ تو اساں پیوند نہیں کیتا اس واسطے فصل تھوڑی ہوئی ہے. میرے پیغمبر فرماون لگے میرے صحابہ انما انا بشرن، آکھو سبحان اللہ، انما انا بشرن، میں تا بشر آنا تے میں جڑیاں گلاں کرے نا بعض مرتبہ او بشریت دے تقاضے نال ہوندیاں، او کوئی نبوت تے رسالت دے تقاضے نال نہیں ہوندیاں. اس واسطے آئندہ تمہیں اصول یاد رکھو جیڑا حکم میں کرانا تے ہوئے او دنیا دے معاملے دے اندر میں کوئی توانو مشورہ دیواں اپنے کولوں تا توانو گھبراون دی ضرورت کوئی نہیں. اوہ کام کیتا کرو جڑا مفید ہوئے تے جدہ میں دین دے معاملے دے اندر کوئی گل کراں تا او گل انجے نہیں ہوندی، او اللہ دی وحی دے ذریعے ہوندی. اس واسطے اس دی پابندی کرنا ضروری ہے. معلوم ہوندا دنیا دے معاملات دے اندر نویاں نویاں چیزاں اے تا زمانہ بدلنے دا تقاضا. اللہ دے بندے 10-15 کلومیٹر تو بعد زمانہ پہ بدل دیاں، 15-20 یا 25 سال تو بعد لوگاں دے مزاج پہ بدل دین. ایتا زمانہ نو ہے ہی تغیر، ایتا تغیر زمانے دی وجہ تو ضرورتاں بدل گئیاں، اشیاء بدل گئیاں. اللہ دے پاک پیغمبر فرما دین من احدث فی امرنا، جیڑا ساڈا معاملات ساڈی ڈیوٹی ہے نا دین والی ڈیوٹی، اس دے اندر جیڑا بندہ کوئی نویں گل لے کے آسی کہ لے کے آسی ہن دین دے اندر جیڑا کوئی بندہ نویں گل لے کے آسی نا تا وہ اللہ نو راضی کرن واسطے لے آسی نا.
چنگی گل پیدا کرے سی، چنگی گل کوئی ایجاد کرے سی، اچھی گل کوئی اور نوی سامنے لے کے آسی تے آکسی اے گل ہے جس دے نال اللہ راضی ہوندا۔ اس واسطے بدعت انج نہیں ہوندا جو بدعت نظر آون دے اندر کوئی بری شے ہوئے، نہیں، بدعت چنگی شے ہوندی ہے، سامنے چنگی نظر آ رہی ہوندی ہے، نیکی دے روپ دے اندر نظر آ رہی ہوندی ہے۔ مثلا بندے بہ گئے درمیان والے تشہد تے بندہ بیٹھا تے جناب او عبدہ و رسولہ تک پڑھ کے تے اگا پڑھدا اللہم صلی علی محمد وعلی آل محمد، جڑے ویلے پڑھن لگ پیا ہن جناب اس نو یاد آیا بھائی میں تا عبدہ و رسولہ تک پڑھنا ہے، اٹھی کے کھلو گیا تے نماز مکمل کر کے تے مولوی صاحب کو آ گیا کہ جی میں تا ہنج کر بیٹھا۔ مولوی صاحب آکھیا جناب تیری نماز کوئی نہیں ہوئی، اگر نماز دے آخر دے اندر تو سجدہ سہو کرے نو چانا 2 سجدے کرے تاں تیری نماز درست آئی، ہن دوبارہ نماز پڑھ۔ اس بندے کے کام کیتا، کوئی گناہ تا نیس نہ کیتا، اللہ دے پاک پیغمبر تے درود پڑھیا تے میرے پیغمبر فرمایا من صلی علی واحدتا، جس بندے نے ایک واری میرے تے درود پڑھیا صلی اللہ علیہ 10 مرات، میرے اللہ اس ایک درود دے بدلے دے اندر اپنی 10 رحمتاں اس بندے دے اتے نازل کرے گا۔ آنکھوں چا صلی اللہ علیہ وسلم۔ لیکن اس بندے تے 2 سجدہ سہو کیوں پہ آندیں؟ اس واسطے پہ آندیں جو اس بندے اے نیکی دا کام تک کیتا، چنگا کام تک کیتا، عبادت والا کام تک کیتا، لیکن اے اتھے کیتا جتے میرے پاک پیغمبر نے نہ ہی نہ کیتا۔ ہن اتھے ظاہری صورت دے اندر اتنا بڑا عمل ہے جو قرآن پاک تو بعد سب تو بڑا عمل میرے پاک نبی تے درود پڑھنا، جو یہ 2 عمل ہیں جنہ دے بارے میرے نبی فرمایا جیڑا بندہ انہاں 2 کماں دے اندر لگ کے اپنے دنیا دے معاملات نو باقی نیکی دے کماں نو اگر چھوڑ بھی دے نا تا اللہ اس نو ہر شے بغیر منگے عطا فرمائے۔ قرآن پڑھن دے اندر جڑا بندہ لگ گیا من شغلہ عن ذکری و مسئلتی اعطیتہ افضل ما اعطی السائلین، جڑا بندہ قرآن دی تلاوت دے اندر اتنا محو ہو گیا جو اس نو میرا ذکر بھی یاد نہیں رہا، دعاواں بھی یاد نہیں رہیاں، ہمیشہ قرآن پڑھدا رہا، اللہ دے پیغمبر فرمایا میں منگن والیاں نالوں بھی بہتر عطا فرمائساں۔ تے دوسری حدیث دے اندر میرے پیغمبر فرمایا جیڑا بندہ درود پاک دے اندر لگ گیا، دعا نیس نہ کیتی، موقع موجود ہے لیکن درود پڑھدیاں سارا وقت لا چھوڑیا، اللہ دے پیغمبر فرمایا میں اس نو بھی اتنا دیساں جتنا میں منگن والے نو بھی نہیں دیونا۔ اتنا اہم تے اتنا افضل عمل کیتا لیکن جرمانہ پہ گیا، اگر 2 سجدے نہ کرے تو نماز ہی کوئی نہیں۔ معلوم ہوندہ بدعت کوئی بری ظاہر دے اندر صورت دے اندر کوئی بری شے نہیں ہوندی تا چنگی ہے، لیکن وہ غیر مستند شے ہوندی ہے، بندے دی اپنی بنائی ہوئی ہوندی ہے تے دین دا کم، عبادت دا کم، نیکی دا کم اے بناونا ساڈا کم نہیں، ساڈا تا کم میں عمل کرنا۔ بولو بناونا لگو ایک باری بات آکھو اچھا آیتاں میں کئی پڑھیاں بغیر ترتیب دے، ہونے آیت دا ترجمہ آ گیا میں کر دے ماں۔ میرے پاک پیغمبر حجت الوداع دے موقع تے عرفات دے میدان دے اندر موجود ہیں، 9 ذوالحجہ دا دن نے نال جمعہ دا دن نے، عصر دی نماز تو بعد دا وقت ہے، اونٹنی مبارک تے سوار تے اپنا سر مبارک تھلے جھکایا ہویا، سید الملائکہ سیدنا جبرائیل علیہ السلام آ گئے تے اللہ دا ایک ایسا پیغام لے کے آئے جڑا پیغام اج تک اللہ نے کسے نبی نو بھی نہیں دیتا تے اپنے اس پیغمبر نو بھی پہلی واری دے رہے ہیں۔ ایسی بشارت ہے جڑی بشارت اللہ نے کسے پیغمبر نو عطا نہیں فرمائی۔ یہودی پہ آکدہ حضرت عمر نو اگر اے بشارت ساڑھے پیغمبر تے کدے اترے آنا تاسا اس دن نو عید دا دن بناویا، او بشارت کیڑی ہے؟ اللہ دا قرآن اکدہ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔
میرے پیغمبر اپنے صحابہ نو آکھ دے ہو، اپنی امت نو آکھ دے ہو، الیوم اے اج دا دن تواڈے واسطے بڑا خوش قسمتی دا ریکارڈ دن نے نا، تواڈے واسطے بے نظیر تے بے مثال دن نے۔ اج دن دے اندر میرا اعلان سنو، جیڑا دین میں چلایا ہی نہ حضرت آدم تو چل دیاں او تواڈے مرشد تے تواڈے پیغمبر تک پہنچیا، میں اج اس دی تکمیل دا اعلان پہ کرنا۔ تے دین علی جڑی نعمت چلائی آئی نا میں نبیاں دے ذریعے یاد دہانی علی، اج میں اس نو مکمل پہ کرنا۔ اج میں دین دی تکمیل دا، دین دی تشریح دا دروازہ بند پہ کرنا۔ تے میرے پاک نبی دی وفات تو رہ گئے 80 دیاڑے، 80 یا 81 دن رہ گئے فوت ہون چوں، یعنی 80 دن پہلے آیت پہ اتر دیئے وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ تے قیامت تک ہن دین اگر میرے نزدیک مستند تے قابل اعتبار ہو سی تو اوہ دین ہو سی جیڑا دین اسلام دے نال میرے پیغمبر تانوں سکھایا۔ آخو صلی اللہ علیہ، دین مکمل ہو گیا۔ بولو بھائی، ہن جیڑا بدعت کرن والا ہوندا نا، یہ تھوڑی گونج اس دی بند کرو۔ جیڑی شے مکمل ہو ونجے، ہن دسو وات اگر کوئی چپراں لاؤن لگ پوے، بھئی عمارت بڑی کھلوتی، ٹائلاں لگ گئیاں، اوس رنگ روغن سارا مکمل ہے، مسجد ہے، اللہ اس مسجد نو بھی اپنی رحمت نال تکمیل تک پہنچاوے۔ آکھو آمین۔ تو الٹا ودھا دیتا۔ میں کوئی ایڈا شوق کوئی نہیں ہے جڑی ٹوں ٹوں ہوندی نا، ادھر نہیں، بھائی آواز صاف ہوئے ہے جی۔ توجہ، ایک بندہ آ گیا اس مسجد تیار شدہ، تے تیار شدہ مسجد نو آدھا میں جڑے اس تے ٹیلاں لواونیاں، اور ٹیلاں تے لگی ہوئے رکھے میں تے لواونیاں، تے سارے جڑے نمازی ہیں نا تے مسجد دی انتظامیہ ذمہ دار اس نو لے کے نا تے کسی نفسیات دے ڈاکٹر کول پہنچائے سے، اس کو نمبر لے کے چیک کروائے سن بھئی دا دماغ خراب ہے۔ بے ٹیلاں جو لگی ہیں کھلوتی ہیں، وات لواون دا کے مطلب؟ پوری عمارت بڑی کھلوتی تے کوئی اٹ لے کے آدھا میں تے اٹ لاونی، وہ کتھے لاونی ہے کہ اتے لاونی؟ یہ کون ہو سی؟ بولو بھائی۔ دین اللہ بنا چھوڑیا تے اعلان بھی کر چھوڑیا، ایک تے رب اعلان نہ کریا تے اختیار دے دے ویا، نہیں اعلان کیتا بس دین مکمل، کامل اکمل، ہر شعبہ مکمل، عقائد مکمل، عبادات مکمل، عبادات دے طریقے مکمل، اخلاقیات مکمل، معاشرت مکمل، معاملات مکمل، اذان مکمل، نماز مکمل، روزہ مکمل، حج دے طریقے مکمل، حج دیاں صورتاں مکمل۔ اچھا معاشرت بچے دی پیدائش تے ولادت دے احکام مکمل، ناں رکھن دے احکام مکمل، عقیقے دے احکام مکمل، ختنے دے احکام مکمل، کوئی مر گیا تو اس دے کفن دے احکام مکمل، دفن دے احکام مکمل، ایصال ثواب دے احکام مکمل، خوشی ہے تو خوشی دے احکام مکمل، غمی دے احکام مکمل، کاروبار دے احکام مکمل، اچھا ملازمت دے احکام مکمل، سارے زندگی دے جتنے شعبے نا، حتیٰ کہ میرے پاک نبی تو اے بھی دس چکے ہیں بجڑے ویلے تساں بیت الخلاء وچ ونجو تو ونجن دا کے طریقہ تے آون دا کے طریقہ، ویندیاں کیڑی دعا پڑھنی تے آندیاں کے دعا پڑھنی، سمنا تا کیویں سمنا، سجے ہاتھ سجے پاسے تے اپنا ہاتھ کان دے تھلے رکھ کے، دوسرا ہاتھ اتھے رکھ کے سمنا، قبلے والے پاسے اپنی توجہ کرنی، انجے جویں بندہ فوت ہو ونجے تا اس نو دفن کریندا۔ میرے پاک پیغمبر نے اتنا بھی دس دتا بھئی جڑے ویلے بیت الخلاء وچ باونا تاں جتنے تائیں زمین دے نیڑے نہیں ہونا اتنے تائیں اپنا سطر ظاہر نہیں کرنا، تے جڑے ویلے اٹھن لگنا تا پہلے سطر لکاونا تے تاں اتاں اٹھنا۔ جڑے نبی نے اتنیاں باریکیاں دس دتیاں نا، اس دا امتی کیویں تیار ہو گیا بھئی میں تے جناب میرے نبی تے یہ کام نہیں کیتا، اچھا صحابہ نہیں انہاں بھی نہیں کیتا، لیکن میں کوئی غلط پہ کرے نا۔ کہ خیال ہے جی؟ جرت ہے کہ نہیں؟ اللہ آکھیا تساں اپناونا نہ تساں بناونا نہ تساں بتاونا،
بناون والا میں، بتاون والا میرا نبی، تساں کیا کرنا؟ تواڈے کولوں اکا تقاضا تعمیل احکام الہیہ، بس اللہ دے پاک پیغمبر دی سنت تو جتنیاں چیزاں ثابت ہیں، میرا قرآن، میں تو آکساں قرآن بھی سنت ہے، سنت قرآن ہے تو قرآن سنت ہے، اگر خلاصہ کڈو نا تو رہ قرآن ہی ویندا نا۔ الحمدللہ اساں اہل قرآن نا، اساں اہل قرآن و سنتاں، لیکن ظاہراً یہ دو چیزاں، حقیقت دے اندر ایک شے، کیوں؟ قرآن جو کچھ آکھیا میرے نبی نے وہ کر کے دکھایا، تے جو کچھ میرے نبی کر کے دکھایا وہ اوہ جڑا قرآن آکھیا۔ اس واسطے اگر کوئی آکھے نا جو میں قرآن دا عملی نمونہ چاہیے تا دائیں بائیں ویکھن دی ضرورت کوئی نہیں، میرے نبی دی زندگی 40 سال تو بعد تو لے کے 63 سال تک زندگی ویکھ لوے، پورا قرآن میرے نبی دی زندگی چ موجود ہے۔ آکھو صلی اللہ علیہ وسلم۔ اچھا جی، توجہ ہے جی، یا تھک گئے ہو؟ گل تو میں مکمل کرے سا انشاءاللہ۔ ہاں جی، دین بناون والا کون ہے؟ زور نال بولو۔ دین بناون والا اللہ، تے دین دسن والا میرے پاک پیغمبر، تے سابقہ شریعتاں دے اندر بھی دین بناون والا میرا اللہ، حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک ساریاں شریعتاں دے اندر دین بناون والا اللہ۔ اس واسطے اللہ قرآن مقدس دے اندر آکھیا شرع لکم من الدین ما وصا به نوحا والذی اوحینا الیک وما وصینا به ابراہیم وموسیٰ وعیسیٰ ان اقیموا الدین۔ میں دین بنایا جڑا نوح دساون والا، ابراہیم دساون والا، موسیٰ دساون والا، عیسیٰ دساون والا، تے میرا سونا حبیب محمد دساون والا۔ دین بناون والا میں ہاں، تواڈا کم ہے ان اقیم الدین، تساں دین نو قائم کرو، موجود دین تے موجودہ احکام تے عمل کرو، تے دوسریاں نو عمل کرن دی ترغیب دیو۔ اچھا، وقت اللہ نے مشرکین مکہ دے بارے فرمایا کہ ام لہم شرکاء شرعوا لہم من الدین ما لم یأذن بہ اللہ۔ میں بدعت دی تردید دے اندر قرآن دیاں آیتاں پہ پڑھدا ہاں، تے جڑے بدعت دے مبلغین ہیں انہاں کولوں ذرا بدعت دی تائید واسطے، بدعت دے ثبوت واسطے اللہ دا قرآن ذرا پوچھو، پیغمبر کریم دی سنت پوچھو نا۔ تساں جو آکھدے ہو اس تو وڈا دین اور ہے ہی کوئی نہیں، ایصال ثواب تا بادشاہ ہوندا ہی تاں ہے جداں تریے داڑے بندیاں نو جمع کر کے بواؤ تے سپارے دیو تے گکڑاں رکھو تاں ایصال ثواب ہوندا، تے جڑا اس دا منکر ہے نہ بادشاہ، مر گیا مردود، نہ فاتحہ نہ درود، اس کو پوچھو ذرا قرآن وچ کیڑی جگہ تے موجود ہے؟ ہاں جی، تیری اس بدعت دی تائید کتھے موجود ہے؟ تیری اس بدعت دی تائید سنت وچ کتھے موجود ہے؟ میں تیری اس بدعت دی تردید دے اندر اللہ دا قرآن پہ پڑھدا، ام لہم شرکاء شرعوا لہم من الدین ما لم یأذن بہ اللہ۔ انہاں نو اللہ فرمایا جڑے شریک بنائی کھلوتے ہو اللہ دے، انہاں تواڈے واسطے او چیزاں بنا دتیاں دین دے طور تے جنہاں چیزاں دی اللہ اجازت دتی کوئی نہیں۔ اے حرام ہے، اے حرام ہے۔ اللہ دے قرآن انہاں چیزاں دا بھی تذکرہ فرمایا، قالوا هذه انعام وحرث حجر لا يطعمها الا من نشاء بزعمهم۔ وہ گل سمجھیں دے پہ ہو جی، ذرا سمجھے آئے بھائی شرک تے بدعت کیویں ہک ہوندی ہے۔ اللہ نے تردید تا شرک دی کیتی، لیکن بدعت دے عنوان نال ام لہم شرکاء، انہاں مشرکین مکہ واسطے شریک نا جڑے شرعوا لہم من الدین، جڑے دین دیاں گلاں بنا بنا کے دتی آندن تے ما لم یأذن بہ اللہ، دین دیاں انہاں گلاں دا اللہ حکم نہیں دتا، اجازت بھی نہیں دتی، اے جناب بنائی آندے
تے کہ آکھدے نا دن ہادھی انامن اے جڑے مویشی ہیں نا ڈنگر ہیں فلانی گاں فلانی مجھ فلانا اٹھ جناب اے جڑی کھیتی ہے نا فلانی جگہ تے لگی ہوئی لا یطعمھا الا من نشاء اس نو کوئی ہاتھ نہیں لا سکدا کھا نہیں سکدا الا من نشاء مگر او کھاسی جس نو اساں اجازت دیساں گل سمجھ آئی نہیں ایک گل میں کرنی ادھر آگاں کرے سا اگاں اللہ دا قرآن آکھدا وقالوا ما فی بطون هذه الانعام خالصۃ لذکورنا ومحرم علی ازواجنا فلانے جانور دے پیٹ جڑا ہاں جی حمل موجود ہے نا او جڑے ویلے پیدا ہو سی او صرف مرد کھا سکدے تے زنانیاں نہ کھا سکسن اے جناب ضابطے بنائی کھلوتے اللہ دا قرآن آکھدا میں انہاں نو آکھیا جو اے حرام تے حلال دے فیصلے کریں فلانی شے کھاؤ فلانی شے نہ کھاؤ تے جناب ساڈی اجازت نال کوئی کھاوے تا کھا سکدا وگرنہ اجازت نہیں کھا سکدا انیار نہیں بھائی مولوی فاتحہ دیوے تاں ونڈنی ہے نا تے جب تائیں فاتحہ نہ دے اتنے تائیں ناراض تا نہ ہو سو انجے نہیں چلدا پیا اچھا جیڑا گدی نشین ہے وہ جتنے تائیں اس چھری پھیرنی نہیں نا حلال علی وہ ایک چھری ہوندی ہے ذبح علی ایک حلال کرن علی چھری اس ہاتھ پھیرنا تا حلال ہو سی او مشرکین دے جڑے مجاور ہیں نا وہی پہ آکھ دین بھائی جنہاں نو اساں اجازت دیساں میرا تجزیہ تائیہ پتہ نہیں تسا تائید کرے سو یا نہ کرے سو بھائی بدعت ہوئے چاہے وہ شرکیہ بدعت ہوئے چاہے وہ فسقیہ بدعت ہوئے بدعت تے کھانے دا آپس وچ بڑا تعلق ہے او جیڑی بدعت ویکھو اس وچ کھانا میں سوال کرے نا بھائی کھانے دا شریعت وچ کے تعلق ہے بھائی کوئی کھاونا بھی شریعت ہے کوئی عبادت دسو جتھے عبادت صرف کھاونا ہوئے بھائی سیری کھاونا عبادت ہے اس وجہ تو نہیں بھائی کھاونا اس وجہ تو جو روزے دی قوت مل دی اتھے کھاونا کوئی عبادت نہیں کھاونا ذریعہ عبادت ہے کھاون دے ذریعے نال قوت آندی نا تاں ثواب ہو گیا کھاونا تے اگر کوئی بندہ سحری نہ کھاوے روزہ ہو سی کہ نہ ہو سی روزہ تو ہو سی معلوم ہوتا کھاونا عبادت نہیں کھاونا ذریعہ عبادت شامی جڑے ویلے افطاری ہو سی تاں بھی کھاونا اس کھاون نال کوئی ثواب نہیں ثواب ہے اللہ دا حکم پورا کرنا ایک کھجور کوئی کھا لوے تاں بھی ثواب مل گیا بولو بھائی تے خیر نال جیڑا کھاونا اساں کریں دے نا جو جہان دی اناپ شناپ اتے تھلے گرم کے ٹھنڈا کے کرارا کے پٹھا کے ساری شے اتے تھلے تے آدھیں جی 10 منٹاں دا وقفہ ہونا چاہیے اذان تے نماز ہے 10 منٹاں دا وقفہ اس واسطے جو بھوک لگی ہوندی ڈاڈی تے 10 منٹاں بندہ اتنیاں شیاں ولیٹ ویندا بھئی عام دناں 3 ٹائم تے وہ نہ کھاسی تے وقت آ کے نماز کھلوسی نہ تے ایک ڈکار سجے پاسے تے ایک کھبے پاسے جویں سلام کھبے سجے ہوندا نا ڈکار تے ڈکار اے شریعت کدن آکھیا بھئی افطاری ہوئے تو اس لئے دبو میں ناجائز نہ پہ آکھدا ساڑھے توڑے شایان شان نہیں بھئی ایک واری تا پورا دن رکے رہا تے جڑے ویلے رکاوٹ ختم ہوئی تا کسراں کٹ دیتیاں وقت جناب کھلوتے تراویاں دی نماز وقت اتھے بھی ڈکارا مرین دے کھلوتے کوئی سے نیندر پہ آندی بس سود دا کھادا ہوئے تا تاں پڑھ سکا بے سود دا کھا کے وہ نیندر آ گئی ہون جڑے مولوی باشو دیری اتنی لیندہ فلانی جاتے اساں پڑھیے اتھے تا 40 منٹ لیندے ہر شے ولیٹ چھڑے دیں میں عرضے کر رہا ہوں بھائی کھاونا عبادت زور نال بولو اے ہن اگو 15ویں دی رات پہ آندی جنے جی حلوہ عبادت ہے حلوہ پکائے سو تا ثواب ہو سی بھائی کیوں ثواب ہو سی جنے بنیرے تے روح آنیاں کتھے آنیاں میں آکھے اگر روح آئیں نیک انہاں اتھے آون دی کیڑی لوڑ اچھا آنیاں تے جنے حلوہ انہاں واسطے پکیندیاں روح حلوہ کھانیاں جڑا جنت وچ اللہ دی مہمانی پہ کھاندا انہوں تیرے اس حلوے دی کیڑی لوڑ ہے ہاں جی تیں پتہ نہیں بادام پایو سن نہ پایو سن جو پائے نہیں تا پتہ نہیں کوڑے ہوئے نا تے وہ تا جنت دی نعمتاں تے جنت دے میوے پہ کھاندا اس نو آمن دی کیڑی لوڑ ہے نمبر 2 رب دے قرآن جو اعلان کیتا بھئی جڑی روح ویندی ہے ول کے
بولو اللہ یتوفل انفس حین موتہا واللتی لم تمت فی منامہا فیمسک التی قضا علیہا الموت ویرسل الاخری الی اجل مسمی. نیندر والے بندے دی جڑی کوئی تھوڑی بہت روح گئی ہوندی نا ادھی مدھی او واپس آندی ہے تے جڑے دی پوری گئی ہے نا او واپس تے کداں واپس آونی ہے وعد رب دا قرآن آکھدا ثم انکم یوم القیامت تبعثون تے اللہ دا قرآن آکھدا وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ اے قیامت ہونی ہے جدہ اللہ جوڑے وات جوڑے ملاونے اے زمین تے جوڑا چلدا ہی ایک جسم تے ایک روح اگر جوڑا نہ ہوئے تا او بھائی جی میں جوڑا نہ ہوئے تو بندہ نکمہ نہیں ہوندا. بولو نا بھائی آدھے نا تکمیل نکاح نال ہوندی ہے تکمیل نکاح نال ہوندی کلا بندہ کوڑا لگدا نا ساری زندگی. اگر اے تکمیل نکاح نال نہ ہوندی تو اللہ نبیاں نو اجازت نہ دے ویا نکاح کرن دی. اس واسطے جو نبیاں دی شہوت کنٹرول وچ ہوندی شہوت ہوندی لیکن کنٹرول وچ تواڈی میری تا کنٹرول وچ نہیں نا. نبیاں دے آس پاس تا رب اپنی عصمت دا پورا دائرہ چھکیا ہویا نا اتھے تا شیطان نیڑے ہی نہیں آندا. وسوسہ دوروں پا سکدا لیکن نیڑے آ کے گناہ کروا نہیں سکدا. لیکن اللہ واتوی شادی کروائی. میں آدھا پیاں بے جوڑے اللہ ملے سی روح تے جسم دا جوڑا جڑا دنیا چلدا رہا نا اے اللہ وات دوبارہ قدر ملاونا تے اے آدھن جڑے بنیریاں تے آندی او ظالمو بنیریاں تے کے بویندے ہو ٹھڈ ایڈی ڈاڈی ٹھڈ اندر بلاؤ تے او جڑی بے وش دی بیٹھی ہے عرصے تو انتظاراں پہ کریں دی اس مولوی بے ایمان دی اس بری تے غلط دھوکے بازی تے فراڈ دی وجہ تو او شدی سارا زور لا کے زبردست حلوہ بنائی بیٹھی بے سواری میں اپنے خامن دی روح نو کھماونا تے مولوی آکھیا انج کوئی نہیں بے تیرے گھر آ کے کھاسی تو میرے گھر اپڑا گا میں اپڑا سا. فراڈ ہے کہ نہیں؟ بولو نا بھائی اے اوہ فراڈ نے جے میں اوہ دھیان بھائی اے کھیتی تے اے مویشی او کھاسی جانا آسان اے ان پابندی لائی بیٹھا. ای جے مولوین جنا ساڑھے جے مولوین بدنام کیتا بے حلوہ بہوں کھاتے اساں تو کوئی نہ کھاندے اے ہون روٹی کھا دی ہے جٹاں ساڑھے لالو زیادہ کھا دا بلوچاں اساں کو 2 چمچہ لئیاں نال سنیا بھی ہے بے مولوی حلوہ زیادہ کھاندے. اے نام مراد ہیں جڑے حلوہ کھا کے سان بدنام کریں دیں. او بھائی حلوہ کھاوڑا لے ہیں جو دیں کیا خیال ہے؟ ایک تو ہور لطیفہ سنا دے ہے جی توجہ. لطیفے دا مقصد اے نہیں بے میں تو ہساونا چاہنا میں بدعت دی تضحیق کرنا چاہنا. بدعت دی تضحیق بدعتی اگر بدعت کر کے میرے پاک نبی دی تضحیق کردہ دین دی تضحیق کردہ میرے نبی تے الزام لاندہ. امام مالک فرمایا من ابتدا بدعتن جس بندے نے بدعت ایجاد کی تھی یراہا حسنتن اس بدعت نو سمجھ رہا چنگا فقد زعم اس اے دعویٰ کیتا ان محمدن خان الرسالتا کہ محمد نے اپنی رسالت خیانت کی تھی. کیوں؟ اگر یہ دین ہویا تا میرے نبی دسے نا تے میرے نبی جو نہیں دسیا تا دین اے آدھا دین تا ہے. کیوں؟ میرے مذہب دا دار و مدار ہے. بادشاہ ہور کچھ ہووے نہ ہووے قبرچ بھاویں لٹاوے سدھا اتاں کر کے چہرہ اتاں کرے سنت دے خلاف ہے کہ نہیں؟ زور نال بولو. سنت کے ہے انجے لٹاونا جویں بندہ سوندا جویں بندہ سوندا نا اے سونا بھی موت ہوندی ادھی موت ہوندی. جویں بندہ سوندا انجے آر قبرچ لٹاونا اے سنت ہے. تلے پھوڑی رکھی کھلوتا اے سنت ہے. بولو بھائی اتھے بھاویں سنت عمل ہوئے نہ ہوئے جنازہ چاونا تے نال نعرے شروع کر دے بڑے کلمہ شہادت ہوندے کہ نہیں آندے اے سنت ہے. زور نال بولو. اے اتھو پڑھ دین اتھو اور اے بھی کوئی پڑھ دا میں تو سمجھدا صرف آواز ہوندی کلمہ شہادت باقی پڑھدا شردہ کوئی نہیں. کوئی پتر شتر وچ ودے ہوئے جنہاں نو کوئی اس ویلے خیال ہوئے تو ورنہ پڑھدا کوئی نہیں. میرے پاک نبی دے صحابہ پڑھے نا زبان نال نانے پڑھنا اتھو پڑھنا ہے. جیڑے جان دے وناستے قربان ہیں میرے پاک نبی دا اپنے مرشد دا جنازہ چاوین تا کلمہ پڑھے نا کہ نہیں؟ میرے نبی پاک دی سنت نہیں اس واسطے صحابہ نہیں پڑھیا. اس دی فکر کوئی نہیں.
اس نو فکر ہے بے تریے داڑے بولو ناراض تو نہ ہو سو ایک میں گل کرنے لگا ناراض نہیں ہونا شیطان بڑا بے ایمان ہے اس نو پتہ بے موعدہ شرک نہیں کرنا انہاں توحید سکھی ہوئی ہے انہاں دے وڈیریاں انہاں دے دلاں چ گھوٹ گھوٹ کے پائی اللہ دی توحید شرک تو نہیں کریں دے کسے نہ کسے عنوان نال انہاں کول اے کرا لوی نے جڑے او پہ کریں دے اکھے جی اساں تو کوئی کل نہیں کرایا اساں تو تریے داڑے درس قرآن کروایا اور ایک اور طبقہ جڑے اساں تو آیت کریمہ دا ختم کرایا اور اکھے اساں تو ختم پڑھایا اور بس یہ اساں تو دعا دا اعلان کیتا اگر ختم قرآن ہے درس قرآن ہے دعا ہے آیت کریمہ کھانا کیڑی شے دا بولو جڑے اس نو کل آ دین او بھی کے کھویندے بولو نا بھائی دو چیزاں بدعت دو چیزاں نمبر ایک لوگاں نو اکٹھا کرنا ایصال ثواب انفرادی عمل ہے ناراض نہیں ہونا میں گل سمجھاونا چاہنا میں کہ کراں میری شیری جو انجے میں گل سمجھاونا چاہنا لوگاں نو ایصال ثواب واسطے جمع کرنا میرے نبی دی سنت نہیں جس وقت حضور فوت ہوئے 1 لاکھ تو زیادہ صحابہ ہے جنہاں نال کیتا نا حج علماء آکھدے انہاں دی کم تو کم تعداد 90,000 ہے تے زیادہ تو زیادہ 1,40,000 ہے 1.5 لاکھ صحابہ دسو مدینہ طیبہ دے اندر میرے پاک نبی دی جداں فوتگی تے وفات ہوئی ہے صحابہ کرام نے میرے نبی دا جنازہ پڑھیا کہ نہیں زور نال بولو تواڈے چوں میں کسی کول سوال کرے ساں پڑھایا کہیں ہن جڑے علماء کول باندین سن دین انہاں نوں تاں پتہ اے نوجواناں چوں کوئی دسے بھئی میرے پاک نبی دا جنازہ کہیں پڑھایا حضرت ابو بکر پڑھایا اسی آکھو سبحان اللہ جی حضرت ابو بکر پڑھایا کہیں پڑھایا میرے نبی دا جنازہ آؤ سیرت دیاں کتاباں چ موجود ہے میرے نبی دی میت مبارک حضرت عائشہ دے حجرے دے اندر موجود ہے 10 صحابہ اندر آندے سامنے کھلو کے درود پاک پڑھ کے باہر نکل ویندے سارے موجود صحابہ نے جنازہ پڑھیا کمرہ خالی ہو گیا صحابیات آون لگ پیاں انہاں بھی آ کے درود پاک پڑھیا اے میرے پاک پیغمبر دی خصوصیت ہے اتھے امام ہجے تائیں مقرر جو کوئی نہیں ہویا امام تا مقرر ہونا جدہ میرے پاک پیغمبر دے صحابہ ایک جگہ تے اکٹھے ہونے اے اللہ نے صحابہ نو سعادت عطا فرمائی جو میرے پاک نبی ساریاں گلنا کر کے گئے لیکن زبان چوں انج نے آکھیا میرے بعد خلیفہ ابو بکر ہے اے آکھیا نے ساریاں کھڑکیاں میری مسجد نبی دے دائیں بائیں دروازے بند کر دو ابو بکر دا دروازہ کھلا رہے لیکن میرے پاک پیغمبر نے یہ نہیں آکھیا میری وفات تو بعد ابو بکر خلیفہ ہو سی لفظ کوئی نہیں اشارے موجود ہیں کیوں اللہ صحابہ دا امتحان بھی لینا چاہتا تے صحابہ نو اعزاز بھی دینا چاہتا جو نبی دی خلافت منعقد ہوئی صحابہ دی بیعت نہ ہزاراں بندیاں نے نماز جنازہ پڑھی مردہ نے پڑھی عورتوں نے پڑھی دسو اعلان کسے صحابی کیتا ہوئے حضرت عمر کیتا ہوئے جڑا مدینہ طیب مسجد نبی دے اندر تلوار لے کے کھلوتا دا جڑا آکسی محمد فوت ہو گئے میں گردن اڑا دے سا اعلان چا کریا بھئی جڑے ویلے جنازہ ہو جاوے دفن ہو جاوے سارے تھائیں کٹھے ہو ونجو اس تو بعد میرے پاک نبی دے ایصال ثواب واسطے درجات دی بلندی واسطے قرآن پڑھے ویسی صحابہ نو قرآن نہیں آندا بولو نا بھائی میں عرضے کر رہا ہوں اجتماع بدعت ایصال ثواب تا اس وقت شروع ہو گیا نا جدہ روح نکلی ہجے تائیں دفن نہیں ہویا ایصال ثواب شروع ہو گیا تے اتنے تائیں ایصال ثواب موجود ہے جدہ تائیں ایصال ثواب کرنا والے دی روح اتھے نہیں پہنچتی پاویں 50 سال ہی کیوں نہ زندہ رہے ایصال ثواب ہر لمحہ سبحان اللہ آکھے تاں ثواب الحمدللہ آکھے تاں ثواب
اللہ اکبر آکھے تاں ثواب، نفل نماز پڑھے تاں ثواب، صدقہ کرے تاں ثواب۔ اے مولوی اپنے پیٹ دے دھندے پورے کرن واسطے نا اس نے شرط رکھ دیتی بے جداں تائیں بندیاں نو کٹھا کر کے تے میرے کولو فاتحہ نہ دے سو نا اتنے تائیں تواڈے میت نو ثواب بولو بھائی۔ مولانا تھانوی رحمۃ اللہ علیہ لطیفہ لکھیا کہ کیرانہ میں ایک گجر تھا، اس کا باپ بیمار ہو گیا تو وہ حکیم کے پاس آ گیا، بیمار بوڑھے کا بیٹا گجر، اس آکھیا بھائی حکیم صاحب کوئی دوا دیو، میرا پیو بیمار ہے، بزرگ بندہ تے اللہ کرے وہ ٹھیک ہو جائے تے نال آکھے آکھن لگا اس لیے میں دوائی نہیں لے کے جا رہا ہوں کہ میرا والد صحت مند ہو جائے، مجھے خدشہ ہے، مجھے بڑی پریشانی ہے اس کی بیماری سے، یہ وجہ نہیں ہے۔ وجہ یہ ہے کہ اگر خدا نخواستہ بڈھا مر گیا تو چاول مانگے، نہیں سمجھ آئی گل دی؟ اور بڈھا مر گیا تو چاول مہنگے نا، میں کیا کراں، برادری میرے کو رجسی نہیں، میرے کو اتنے پیسے کوئی نہیں، مہربانی کر کوئی دوائی دے جو بڈھا چلتا رہے رڑتا رہے۔ یہ گل ہوئی کھلوتی۔ یاد رکھیں بدعت کی مضرتوں اور نقصانات میں سے ایک نقصان یہ ہے کہ بدعت کے ذریعے سے دین مشکل ہو جاتا ہے، اللہ نے دین کو آسان بنایا۔ امام بخاری رحمۃ اللہ علیہ نے بخاری میں باب قائم کیا ہے دین و یسرن، بولو دین زور نال بولو، دین آسان ہے، مشکل کون پہ بناندہ؟ بدعت دین نو مشکل بنا رہی۔ نمبر 2 بدعت دے نقصانات چوں ایک نقصان ہے جو فرقہ واریت پیدا ہوندی، سنت اتحاد دا ذریعہ، جویں قرآن اتحاد دا ذریعہ، یکسانیت دا ذریعہ، یکتائی دا ذریعہ، انجے آر میرے پاک نبی دی سنت یکسانیت دا ذریعہ۔ کیوں؟ اس واسطے جو سنت ہوندی ہکا نا، سنت جدوہ نمونہ ہوندہ ہی کوئی نہیں۔ تے بدعت بولو بھائی، بدعت تا جناب ملک نہیں، صوبہ نہیں، شہر نہیں، اتھے تا گھر وکھرا رنگ ہوندہ تے جتھے اختلاف آ جاوے نا رولے پہ ونجن تو اتھے لڑائیاں ہوندیاں نا تے فرقہ واریت دا کہ وار آدن جنگ نو، اور انگریزی زبان وچ وار دا معنی جنگ، اساں وار سدیندے ہیں دیاڑے نو، انگریزی چ وار سدیندے جنگ نو۔ فرقہ واریت دا معنی فرقیاں والی لڑائی، تے فرقیاں والی لڑائی دا بہت بڑا ذریعہ بدعت ہے۔ گل سمجھ آئی نہیں جی؟ ہن میں ذرا قرآن دی تو آیت سنا دیواں، ہے توجہ جی؟ تھک تے نہیں گئے او تو چلو اس واسطے جو میں حلوے دی گل کیتی تاں اٹھیے ویندے۔ ہاں جی ہے توجہ کرے ذرا۔ اللہ دا قرآن آکھدا ان الذین فرقوا دینہم، یقیناً او لوگ جنہاں اپنے دین نو ٹکڑے چا کیتا، اے بڑے مجرم ہیں۔ اس واسطے جو اللہ دا قرآن آکھدا لست منہم فی شیئن، میرا پیغمبر اے جڑے دین نو ٹکڑے کرنا لین میرا پیغمبر تہاڈا انہاں نال کوئی تعلق نہیں۔ اے انجے جویں میرے پاک پیغمبر فرمایا، اے نکاح دے موقع تے علماء کرام اے حدیث پڑھ دین، ایک تاک دین ان نکاح من سنتی، نکاح میری بولو تے نال ملا دین فمن رغبان سنتی فلیس منی۔ اے ایک حدیث نہیں، اے ان نکاح من سنتی وکھرا مقام ہے، وکھری حدیث ہے، تے من رغب عن سنتی اے وکھری حدیث ہے۔ اس دے پیچھے ایک واقعہ موجود ہے، لمبا واقعہ، میں صرف خلاصہ عرض کرنا چاہنا۔ میرے پاک پیغمبر گھر موجود کوئی نہیں، ترائے صحابہ آئین اللہ دے پاک پیغمبر دی ازواج مطہرات کو لوں تے اے پوچھن واسطے آئین جو پاک پیغمبر عبادت کتنی کریں دے ہوں دے، انہاں دسیا بھئی انج عبادت کریں دیں، اتنا ٹائم سون دیں، اتنا ٹائم نماز پڑھ دیں، ہنج روزہ کریں دیں، ہنج روزہ چھڑیں دیں۔
انہاں جڑے ویلے یہ ساریاں گلاں سنیاں وہ آپس دے اندر بہ کے آکھن لگے یہ تو کوئی اتنی زیادہ عبادت کوئی نہیں تے اس دی وجہ ہے جو اللہ دے پاک پیغمبر تاں اللہ دے معصوم پیغمبر ہیں اللہ انہاں دیاں اگلیاں پچھلیاں ساریاں کو لغزشاں ہیں بھی صحیح تا معاف چا کیتیاں انہاں نوں تا اتنیاں محنتاں دی لوڑ کوئی نہیں تاں انہاں دیاں عبادتاں معمولی ہیں نہ سوندے بھی ہیں تے جناب ہاں جی عبادتاں بھی کریں دے چلو انج کریں دے ہاں اساں ارادہ کریں دے ہاں بھئی زیادہ تو زیادہ عبادت کرساں انہاں جو ایک بندہ آکھن لگیا انا اصلی اللیل ابدا اللیل کلہ ابدا میں آئندہ ساری رات نماز پڑھساں تے ذرہ برابر میں آنکھ نہ ڈھونڈے ساں تے دوسرا آکھن لگیا انا اصوم الدہر کلہ میں روزانہ بلا ناغا روزے رکھے کرے ساں ولا افطرو تے روزے دا میں ناغا نہ کرے ساں تے تیسرا آکھن لگیا وانا اعتزل النساء میں شادی نہ کرے ساں جڑیاں عورتاں ہیں یا عورت ہے اس نو فارغ کر دے ساں میرے پاک پیغمبر جڑے ویلے آئے نہ گھر دے اندر ازواج مطہرات یا میرے پیغمبر دی کوئی بیوی ہے جنہاں نے یہ گل سنی ہے نا انہاں میرے پاک پیغمبر نو دس دیتا بہترائے صحابی ہیں انہوں نے ان کر کے گل کی تھی اللہ دے پاک پیغمبر تشریف لائے انہوں صحابہ نو بوا کے فرماون لگے او اللہ دے بندے ہو تساں پیا دیو نماز پڑھ ساں تے روزے رکھے ساں تے ناغا نہ کرے ساں ادا مطلب ہے تساں میرے نالوں زیادہ اللہ دا ڈر رکھیں دے ہو میرے نالوں زیادہ متقی بننا چاہتے ہو میں تواڈے نالوں نہیں ساری انسانیت نالوں زیادہ اللہ کو ڈرن والا میں سب تو زیادہ اللہ دا خوف تے تقوی میرے دل موجود ہے میں سوندا بھی ہاں تے نماز بھی پڑھدا روزہ رکھیندا بھی ہاں تے روزہ چھڑیندا بھی ہاں تے میریاں اتنیاں بیویاں میں انہاں دے نال زندگی گزریندا پیا تے یاد رکھو من رغب عن سنتی فلیس منی جیڑا بندہ میری سنت تو ہٹ کے میرے طریقے تو ہٹ کے یہ جے کام کرے سے نہ وات یاد رکھے اس دا میرے نال کوئی تعلق نہیں ہاں میرے پاک پیغمبر نے فرمایا بدعتی دا میرے نال کوئی تعلق نہیں بدعت کرنا والا بندہ بڑا بڑا مجرم ہوندا یاد رکھو جنہاں نے دین نو ٹکڑے کیتا نا میں محمد دا اس نال کوئی تعلق نہیں حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ پہ آکھ دے جو اللہ دے پاک پیغمبر نے حضرت عائشہ نو فرمایا عائشہ دس ایک قرآن دی آیت جڑی ہے نا یہ میرے خیال سورہ انعام دی ہے اللہ دا قرآن پہ آکھدا بھئی جنہ لوگاں نے اپنے دین نو ٹکڑے کیتا اے تن پتہ عائشہ کون لوگ حضرت عائشہ عرض کیتا یا رسول اللہ دسو اللہ دے پیغمبر فرماون لگے ہم اصحاب البدع والاہواء واصحاب الضلالت من هذه الامہ اے جڑے لوگ ان دین نو ٹکڑے ٹکڑے کرنا لے فرقہ واریت پھیلاونا لے مجرم ان عوامی مجرم حکومتی مجرم ان فرقہ واریت نو ہوا دیونا لے اللہ دا قرآن پہ آکھدا او بدعت والے لوگ ان او خواہش پرست لوگ ان اپنا دین بنا کے بدعتاں بنا کے اپنی نیکیاں تجویز کر کے تے وکھری اٹ اپنی وکھریاں ہاں جی 1.5 انٹاں دیاں مسجداں بناونا لینا وقت اللہ دے پیغمبر فرماون لگے یا عائشہ ان لکل ذنب صاحب ذنب توبتاً عائشہ ہر گناہ کرنے والا بندہ توبہ کرے سی لیکن لیس لأہل البدع توبتاً اس واسطے ولیس لصاحب بدعت توبہ کوئی نہیں بدعتی بندے واسطے اور ہر گناہ دی توبہ موجود ہے اس واسطے جو بدعت کرنا لا یہ جے گناہ کر رہا جس گناہ نو گناہ نہیں سمجھدا کہ سمجھدا ہو بولو تے توبہ کس تو ہوندی گناہ تو ہوندی یا ثواب تو ہوندی بولو بھائی جڑے ویلے اس ثواب گناہ سمجھنا ہی نہیں وا تو توبہ کنجے کرے سی تے ثواب اس واسطے سمجھیندا پیا جو اللہ آخرت وچ اجر دے تے میرے پاک نبی فرمایا ان اللہ لا يقبل عمل صاحب بدعت تے ایک روایت چے لا فرضن ولا نفلن ایک روایت چے لا نفلن ولا طوعن
اللہ ولا عدلا، نہ فرض قبول کریندا، نہ نفل قبول کریندا، نہ واجب قبول کریندا۔ بدعت دی گل نہیں ہو رہی۔ بدعت دے اندر جڑا بندہ مبتلا ہوئے، جڑی نماز پڑھ سی نہ فرض، فجر ظہر اثر مغرب، اللہ وہ بھی قبول نہ کرے سی۔ او آدھا ودا میں نے اپنے اس عمل کو ثواب ملنے، تے اللہ دا اعلان ہے جو میں تیرے فرض ہی قبول نہیں کرنے، حتیٰ یہاں تک کہ تاب عن توبتن عن بدعتن، یہاں تک کہ وہ اپنی بدعت کو لکے کر لوے۔ زور نال بولو۔ یہ گل اللہ اتھے قرآن وچ فرمائی، حل ننبئکم بالاخسرین اعمالا، تو ان دساں انہاں لوگاں دا تذکرہ جنہاں عمل تا کیتے محنتاں تا کیتیاں تے سمجھی یہ رکھیا نے بھی اساں چنگا کام پہ کرنے ہاں، لیکن انہاں نوں اجر بدلہ کوئی نہ مل سی۔ محنت ہووے تے مزدوری نہ ملے، بندہ وقت دیوے تے منافع نہ ہووے، بندہ ملازمت کرے تے تنخواہ نہ ملے، دھوکے چے نا۔ انہاں نوں بندیاں لا انجے سمجھو ہے جی توجہ، مثلاً میرے کول پیسے، میں انجے ویندا پیا ہجے بازار نہ پہنچیا، بندہ ایک میں مل گیا تے بندہ نوسر باز آئی، چنگا چنگا تکڑا فراڈی، اس آکھیا مولوی کے لئی وداں، میں آکھیا دا لے نوٹن، مثلاً 10 نوٹن 100 روپے، اس آکھیا واہ بھائی واہ بڑا چنگا بندہ، داڑھی تیری سفید ہے، لگدا کوئی مولوی ہے، چلے میں تنہ 100 والے 10 نوٹ دینا، اے مین چا دے، اے دا والے مین چا دے تے 100 والے میں تن دا دینا، مین 100 دے بدلے کتنا مل گیا؟ 1000 مل گیا نا۔ میں جناب خوش ہو گیا، ہن میں وہ پیسے لے کے تے پہنچیا بازار، میں لینی ہے جلیبی 100 روپے دی، 100 روپے دی جلیبی لینی ہے، اتھے میں بازار اپنے آنا تے میں اس نے دیتا 100 دا نوٹ تے 9 میں جیب وچ مارے نے بے دا منافع، اس آکھیا خیر تہی ہے تے نکلی نوٹ ہے، نہیں سمجھ آئی؟ بدعتی مولوی، بدعتی پیر تے بدعتی مرشد انہاں شودے مسلماناں نوں جڑے اللہ نو راضی کرنا چاہتے ہیں، اللہ دے پاک نبی دے نال محبت دا اظہار کرنا چاہتے ہیں، اپنے مرے ہوئے نوں ثواب پہنچانا چاہتے ہیں، مولوی انہاں دے ہاتھ دے دیتے کھوٹے سکے تے اتھے تے ودا خوش بھئی میں تا بڑا کمائی ودا۔ اللہ دا قرآن پہ آکھدا اتھے جڑے ویلے بازار وچ ویسی نہ آخرت والے بازار وچ اتھے بدعت والے سکے تے چلنے نہیں، اتھے تے چلنے سنت دے سکے، تے یاد رکھو جنہاں دے ہاتھ وچ بدعت دے سکے آویں نا انہاں کول سنت دے سکے خوش بندے ہوندے ہیں۔ اور میرے نبی فرمایا، اللہ دے پاک پیغمبر فرمایا، ما احدث قوم بدعتا الا قد رفع مثلها من السنت، جداں بھی کسی جگہ تے سنت بدعت رائج ہو ونجے نا تو اللہ اس دے مقابلے چ اتنی سنت نو اللہ اٹھا لینا، تے وقت بدعتاں نال جدا معاشرہ بھریا جاوے، دسو وقت تے سنت راسی تا اے سنت دے ہاں جی مظلوم ہون دا مغلوب ہون دا زمانہ تے بدعت دے غلبے دا زمانہ۔ اتھے ہن چاہیدا کلام محمد عربی صلی اللہ علیہ وسلم، اتھے چاہیدا کوئی شہباز، اتھے چاہیدا نس، اتھے فس نہیں چلدی۔ اے من یاد آ گئے جملے او شیخ احمد سرہندی جنہوں اساں آکھدے ہاں مجدد الفسانی، او بعض جگہ تے نا بڑے سخت خلاف ہیں بدعت دے، بعض جگہ تے انہاں اتنے جذباتی جملے لکھے نا، کسے نو کسے صاحب بدعت دی وجہ تو کسے نو انہاں خط لکھیا، اس خط جو انہاں لکھیا یہاں کلام محمد عربی چلے گا، یہاں ابن عربی کا کلام نہیں چلے گا، یہاں نص سے کام ہے فص سے نہیں، او ابن عربی دی فصوص الحکم اس دے حوالے نہیں چاہدے، اتھے قرآن تے حدیث دی نص چاہیے، اتھے محمد عربی دا کلام چل سی، اتھے ابن عربی دا کلام نہ چل سی، اتھے کرامتہ نہیں چلنیاں، اتھے بزرگاں دی گلاں نہیں۔ اور ساڑھے سرگودے دا ایک پیر ہن تا فوت ہو گیا، او دا بیٹا اودی جاتے آ گیا، میں آپ اپنے کناں نال سنیا کہ جناب ساڑھے بابے اور فرمیندے ہوندے ہیں بے ڈھول بجاونا سنت ہے، کون فرمیندے ہیں؟ بابے اور فرمیندے ہوندے ہیں، اے بابے اور اتھے بابیاں دا کلام نہیں چلدا، نہ چاچیاں دا چلدا، نہ دادیاں دا چلدا، اتھے کلام چلدا محمد عربی دا صلی اللہ علیہ وسلم، اتھے کلام الہی چلدا۔
کلام الہی نال ثابت کرو جو اللہ نے قرآن یا نبی نے اپنی سنت دے اندر تواڈیاں انہاں بدعتاں نو کدائیں کوئی تائید دیتی ہوئے نا، کوئی سانو اشارہ تا دسو، صحابہ دی زندگی چو کوئی سان اشارہ تا دکھاؤ نا، نہیں موجود۔ تو میرا ایمان ہے میرے پاک پیغمبر دی ایک سنت 1000 بدعت نالوں بہتر ہے، تے ساری زندگی سنت دے مطابق گزارنا، نفل ایک نہ ہوئے، صدقے دی دیگ ایک نہ ہوئے، فرض پورے کرو، واجب پورے کرو، شادی سنت دے مطابق تے غمی سنت دے مطابق، اے گزارو، قیامت والے دن اللہ میرے پاک پیغمبر دی سفارش نصیب فرمیسی، تے جامع کوثر حشر دے میدان وچ نصیب فرمیسی۔ تے جڑے دیگا پکاون والے ودن نا، بدعت دیاں دیگا پکاون والے، لوگاں نو کھواون پیواون والے تے کھاون پیون والا کاروبار، اللہ دے پاک نبی فرمایا میرے پاسے بندے آندے پے حسین میں کوثر پیواونا، کچھ بندے انو انہیں جویں کوئی شے چاہ نہیں لے آندی انہیں چاہ لے ویسی فیختلج العبد منہم، انہیں درمیان چاہ لے ویسی، میں اکساں ہاول اے انہو من امتی، یہ جس نو چاہی ویندے ہو تو میرا امتی ہے، اے مسلم دے لفظ نے، مسلم شریف دے انہو من امتی۔ اس واسطے ساڑھے استاد آکھ دین انہاں ساریاں روایتاں نو ملاؤ نا، تا اللہ دے نبی اے نہیں فرما رہے میرا صحابی ہے، بعض روایتاں چے صحابی، بعض لفظاں چے بعض روایتاں چے اصحابی، اے اصحابی او صحابی دا معنی میرا امتی ہے، کیوں جو مسلم دی اس روایت وچ فرمائے انہو من امتی، اللہ دے پاک پیغمبر بعد آون والے بدعتیاں چوں کسے بندے نو پہچان سن بھائی ایدی داڑھی بھی ہے، ٹوپی بھی ہے، سارا کلندہ پورا جڑا اے دا سنت دے میری امت دے مطابق ہے، آپ پہچان لے سن تے آکسن اے تو میرا امتی ہے، میرے پاسے آندہ ہی تائیں پیا، تے اللہ دے پیغمبر فرمایا او وقت من آکسن فیقالو، آکھن والے من آکسنو جو انکا لا تدری، تسا تا اکھا نوٹ گیا ہے نا، تے لگے گیا برزخ جسم اتھے تے روح میرے کول پہنچ گئی، تو انتا پتہ کوئی دا ہی نا بے کے ہوندہ پیا، انہم اے جڑے لوگ انہیں نا احدثو بعدکا، انہاں تیرے بعد کے کیتیاں انہاں بدعات کیتیاں، اے بدعتی ہیں، تے بدعت دا اخروی نقصان سب تو بڑا ہے جو قیامت والے دن نبی دے ہتھاں نال جامع کو نہ مل سی، سفارش نہ ہو سی۔ اللہ کو دعا کرو اللہ سنت تے قائم رکھے۔ میں تھوڑا وقت زیادہ لے لیا، میں لگدا اے موضوع ہی ہے جیا بھائی اگر آکھو تو میں گھنٹہ اور بھی لا دے ماں اللہ دی توفیق نال، موضوع ہی ہے جیا بس ایا اپنے دل وچ بٹھا لو بھائی نکیاں نکیاں بدعتاں دی نشاندہی کرن لگو نا تے زندگی ساڈی بھری پئی ہے بدعتاں نال، کاروبار دیاں بدعتاں، اپنے گھر بار دیاں بدعتاں نال زندگی بھری پئی ہے، جس دی وجہ تو اساں برکتاں کولوں محروم ہاں تے دل سخت ہو گئے، نہ قرآن دا اثر نہ حدیث دا اثر۔ اللہ کولوں منگو اللہ سنت دی زندگی نصیب فرمائے۔ اللہم تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم یا حی یا قیوم برحمتک نستغیث ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اے اللہ میرے بھائیاں دا آمنا قبول فرما، میرے انہاں بچیاں دا، عزیزاں دا، نوجواناں دا اتھے بیٹھنا قبول فرما۔ اے اللہ انہاں ساریاں نو اپنے نبی دی سنت دا صحیح عاشق اور محب بنا دے۔ اے اللہ ہر قسم دی بدعات تو سانو وڈیریاں نو بھی محفوظ فرما، عورتاں نو محفوظ فرما، بچیاں نو محفوظ فرما۔ اے اللہ آئندہ آنے والی نسلاں ساڈے بچے بچیاں دے بچے یا اللہ انہاں نو سنت دا پابند بنا، سنت دا شوقین بنا دے۔ اے اللہ بدعتاں تو نفرت نصیب فرما۔ اے اللہ قیامت دے دن اپنے پاک نبی دی شفاعت نصیب فرما۔ یا اللہ جڑے بیمار ہیں انہوں نے شفا عطا فرما۔ یا اللہ جو دنیا تو جا چکے ہیں موحد مسلمان اور مرد و عورت یا اللہ سب نو معاف فرما، سب نو آخرت دے اندر اپنا ٹھکانہ مقام یا اللہ عالی نصیب فرما۔ اے میرے اللہ اس مسجد نو، مسجد دے نمازیاں نو، انتظامیہ نو یا اللہ برکتہ نصیب فرما، اس مسجد نو آباد فرما، اس دی تعمیر دے اسباب پیدا فرما۔ اے میرے اللہ اس مسجد دی رونق اپنی رحمت نال بحال فرما، ہمیشہ واسطے قائم اور دائم فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلق سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک۔